سب توں پہلاں جی فریج دے وچوں سالن تے آٹا جیہڑا نا، اسی اوہ کڈھاں گے۔ رناں والیاں دے پکن پرونٹھے تے چھڑیاں دی اگ نہ جلے۔ السلام علیکم دوستو، کی حال اے تہاڈا؟ ٹھیک او؟ امید کرنا تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میں جی گھر دے اندر اپنے کچن دے وچ کھڑا واں تے اج تہانوں بنا کے دکھان لگا واں گرما گرم دیسی گھی دے پراٹھے۔ تے کمنٹ کر کے تساں مینوں دسنا اے کہ جیہڑے میں پراٹھے بنائے نیں، ایہہ صحیح بنے نیں یا نہیں۔ کیونکہ اسی پنجاب دے وچ، موسٹلی ایشیا دے وچ لوک جیہڑے نیں مرد گھراں دے وچ، اوہ پراٹھے شراٹھے تے نہیں بناندے، یعنی ہانڈی روٹی تے نہیں کردے۔ لیکن بچے گئے نیں اپنے ننیال تے گھر آں اکیلا، تے سوچیا بازار دا جیہڑا کھانا اے نا، اوہ صحت واسطے اچھا نہیں ہوندا۔ تے ایس واسطے گھر چ آپے اپنے ہتھاں دے نال جیہڑے تازے پراٹھے نیں نا، اوہ بنا کے تے کھانے آں، صبح دا ناشتہ کرنے آں۔ تے آؤ جی تہانوں دسنے آں کہ اسی پراٹھے کس طرح بنانے آں۔ سب توں پہلاں جی کراں گے اسی اپنا سالن گرم۔ تے سالن اے ماشاءاللہ آلو اور مٹراں دا۔ سردیاں دا بڑا زبردست جیہڑا نا، ایہدا سواد آندا اے۔ تے ہن نال اسی بناواں گے جی اپنی روٹی۔ ایہہ جیہڑا سی نا، اوہ پہلاں دا بنیا ہویا سی۔ تے اسی جناب کراں گے ایہدے پیڑے، کیونکہ اکثر عورتاں نوں تے اسی ویکھنے آں نا کہ عورتاں کس طرح روٹیاں گھراں چ بناندیاں نیں۔ کوشش کراں گے کہ اوسے طریقے دے نال جیہڑی نا روٹی اوہ بنائی جائے۔ ایہہ جی پیڑا اساں جیہڑا نا اوہ بنا لیا تے ایہدی ہن جیہڑی اے نا اسی روٹی اوہ جی اسی بنانے آں۔ ایہہ پیڑا اساں جیہڑا نا اوہ بنا لیا تے ایہدی ہن جیہڑی اے نا اسی روٹی اوہ جی اسی بنانے آں۔ جس جس دوست نے ناشتہ کرنا اے نا، اوہ ناشتہ کر لے۔ آئیے جناب، ساڈے ولوں جناب کھلی آفر جیہڑی اے نا، اوہ وے۔ تے دوسرے نمبر تے گھر دے کم کرنا، اپنے واسطے یا اپنی ذات واسطے کم کرنا، ایہدے وچ کوئی مہنا نہیں اے۔ ایہدا مطلب ایہہ نہیں کہ بچے اگر چلے گئے نیں تے تسی کہو جناب، ویکھو جی اپنا آپے بندہ روٹی بنان ڈیا تے آپے کھان ڈیا۔ او بھئی، آپے کھانا اے تے آپے کم وی کرنا پینا اے۔ سو ایہدے وچ شرم والی یا شرمندگی والی جیہڑی اے نا، اوہ کوئی اپنا گل نہیں۔ بس تساں ایہہ دسنا کہ میں روٹی صحیح ویلن ڈیا واں تے روٹی صحیح بنن ڈئی اے۔ بسم اللہ۔ ایہہ جی اسی روٹی جیہڑی اے نا اپنی اوپر توے تے پا دتی اے تے اگوں جناب دوسری جیہڑی روٹی اے نال اسی اوہ وی جیہڑی اے نا اوہ وی اسی بنانے آں۔ ایہہ جی ماشاءاللہ دیسی گھی، ایہہ دیسی گھی جیہڑا نا، ایہہ پراٹھیاں تے لگایا جائے گا۔ ماشاءاللہ جی۔ دیکھ کے دسنا جی کہ جیہڑا پراٹھا اے اوہ کیسا بنیا اے تے کیا اسی پراٹھے بنا سکنے آں کہ نہیں بنا سکدے۔ انسان واسطے کوئی وی کم جیہڑا نا اوہ کرنا مشکل نہیں ہوندا، صرف انا ختم ہونی چاہیدی اے، انسان دے وچ حوصلہ ہونا چاہیدا اے، دلچسپی ہونی چاہیدی اے۔ تے ضروری نہیں کہ سارے کم گھر چ عورتاں ہی کرن تے اوہ ہی اچھیاں لگدیاں نیں، مرد کرے تے اوہدی توہین اے، ایسا بالکل نہیں۔ اللہ نے انسان نوں ساریاں نوں اک جیسا بنایا وے، کسے نوں کسے تے کوئی برتری نہیں۔ اگر ہے وی اسلام دے وچ تے صرف تقوے دے اُتے برتری اے کہ جیہڑا تقویٰ اے اوہ دوسرے نالوں اچھا اے۔ ماشاءاللہ جی، دیکھو، ایہہ میرا پراٹھا جی ماشاءاللہ، جیہڑا میں ناشتے دے وچ تیار کیتا اے۔ اونی دیر نوں اسیں اپنی دوسری روٹی جیہڑی اے نا، اوہ وی ویل لینی اے۔ سالن تقریباً ساڈا گرم جیہڑا نا، اوہ ہو گیا وے۔ لے جی ماشاءاللہ، گرما گرم پراٹھا جیہڑا نا اک اوہ تیار ساڈا ہو گیا۔ تے ہن جی دوسرا پراٹھا جیہڑا نا اوہ اسیں کرن لگے آں تیار۔ ماشاءاللہ دیکھو جی، روٹی دا جیہڑا سائز اے ماشاءاللہ، اپنے تے پوری کوشش کیتی اے کہ گول ہوئے، تے الحمدللہ گول ہی لگن ڈیا وے۔ سالن وی ساڈا تقریباً گرم ہو گیا ماشاءاللہ۔ گھر دے جیہڑے کھانے نیں نا، اوہناں دا سواد، اوہناں دا ذائقہ، اک اپنا ہی اوہدا مزہ اے، اک الگ ہی اوہدا ٹیسٹ ہوندا اے۔ جیہڑے اسیں باہروں بازاروں کھانے آں، مختلف کلر دے جیہڑے جناب مختلف مصالحے جات پا دیندے نیں، جیہدے نال معدہ پیٹ دے مسائل عام ہو جاندے نیں اور بیماریاں دا گھر ہوندا اے باہر دے جیہڑے کھانے نیں۔ گھر دے وچ کھانے بناؤ، سکون دے نال کھاؤ، اچھے تے معیاری کھانے ہوندے نیں، ہر چیز صاف ستھری ہوندی اے۔ جیہڑا ہوندا نا دیسی گھی، ایہدا نقصان نہیں ہوندا، کیونکہ ہضم وی جلدی ہو جاندا اے اور صحت واسطے جیہڑا وے، ایہہ بڑا اچھا ہوندا اے۔ جیہڑے دوست مینوں جتھوں وی ویکھن ڈئے نیں نا، اوہ کمنٹ کر کے ضرور دسیو کہ جیہڑے میں پراٹھے بنائے نیں، اوہ کیسے نیں۔ اور ایہہ وی دسنا وے کہ مرداں دا گھر دے وچ کم کرنا غلط اے کہ صحیح اے۔ میری نظر دے وچ بالکل غلط نہیں، کرنا چاہیدا اے۔ اپنے گھر، اپنے بچیاں دے نال پوری سپورٹ کرنی چاہیدی۔ اگر اللہ نہ کرے کسے دی کوئی بیوی بیمار ہو گئی اے یا گھر چ کوئی فرد بیمار ہو گیا یا گھر چ کوئی مسئلہ بن گیا، تسی اکیلے ہو تے کم کر سکدے ہو۔ ویکھو، باہر وی تے انسان ہوندا اے نا، اوتھے وی تے خود ہی کم کردا اے نا۔ اوتھے کوئی ماں، بھین، کوئی بیوی، بچے، کوئی ناشتہ بنا کے دین والے تے نہیں نا ہوندے۔ او گائز، ایہہ تھوڑا سارا پراٹھا جیہڑا نا، دھیان دیندے دیندے تھوڑا سارا ایہہ ڈارک براؤن کلر دا ہو گیا۔ آنچ اسیں کر لاں گے ہلکی۔ لؤ جی، ماشاءاللہ ساڈے دونوں پراٹھے جیہڑے نیں نا، اوہ ہو گئے نیں تیار تے کھانے اساں اینے ہی نیں۔ لے جی، ذرا تھوڑا قریب آؤ۔ دیکھو جی ماشاءاللہ، پراٹھا ویکھو، ٹیڑھا میڑھا تے نہیں ہے کوئی، اچھا بنیا وے۔ جنا کو جی سالن کھانا وے، اونا کو سالن جیہڑا نا، اوہ اسیں پا لاں گے پلیٹ دے وچ۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ایمان سے کھانا بنایا، بڑا مزہ آیا۔ تے الحمدللہ کھانا جس طرح دا وی میسر ہوئے، اوہ چ کدی نقص جیہڑے نیں نا، اوہ نہیں کڈھنے چاہیدے، کیونکہ اللہ دی ایہہ بہت بڑی جیہڑی ہے ایہہ نعمت ہے کہ اوہنے سانوں اناج دتا ہے، ہر طرح دی اللہ نے نعمت دتی ہے، تے اوہدا شکر ہی ادا کرنا چاہیدا ہے۔ سواد ہے، یقین کرو، صبح دا ناشتہ جنا مرضی تگڑا کرو، 12، 1، 2 وجے تک بالکل ہضم ہو جاندا، فیر تہانوں اچھی بھکھ لگ جاندی۔ اگر ایہو جیہے تساں پراٹھے کھانے نیں نا، تے ایہناں نوں کھا کے ہضم ہی کرنا ہے۔ اگر بیٹھیا رہنا تے فیر فیٹی لیور ہونا ہے، کولیسٹرول لیول جیہڑا نا، اوہ وی ہائی ہو جانا۔ اگر تسی محنت مشقت کردے ہو نا، تے فیر ایہہ پراٹھے کچھ نہیں کہندے۔ اسی ورکنگ we بڑی جیہڑی نا کرنی ہے۔ الحمدللہ جی، صبح دا زبردست ناشتہ جیہڑا ہے، اوہ اساں کر لیا۔ بڑا مزہ آیا ناشتے دا۔ اگر میرا ناشتہ بنانا تہانوں لگے چنگا، کہ ایہہ کم ہے چنگا، تے کمنٹ باکس دے وچ اپنی رائے ضرور دیو جی۔ تے ایہدے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔